دعا ہے ساڈی دعا ہے میرے مالکا جنہاں نے حسین نو قتل کیتا اللہ انہاں دیاں قبراں نو اگ دے نال بھر دے مالکا جنہاں نے حسین دے قتل دا حکم دیتا اللہ او دی قبر نو جہنم دا گڑا بنا دے جیڑے لوگ حضرت حسین دے قتل دے اندر شریک سن تلواراں مارن والے نیزے مارن والے تیر مارن والے مالکا انہاں دیاں قبراں نو جہنم دا گڑا بنا دے اللہ عبرت دا نشان بنا دے کہنا دے لوگو ایک کوئی چھوٹی ہستی نہیں سی جنہوں قتل کیتا گیا شہید کیتا گیا تو اس واسطے بھائیو اس مقام اندرو اس واقعہ اندرو سنو پتہ ہی چلیا کہ اہل بیت نال الحمدللہ اسی محبت کرنے ہاں اور انہوں دی عقیدت اندر اینے بھی آگے نہیں بڑھ جاندے کہ دین نو دین ہی نہیں سمجھ دے اسلام نو اسلام ہی نہیں سمجھ دے واہ حسین تیرا آخری دن سی تو آخری دن بھی رب دی عبادت اندر گزاریا آخری رات سی آخری رات بھی رب دی عبادت اندر گزاری اج اسی نعرے لگانے ہاں میں حسینی ہاں میں حسینی ہاں میں نماز نہیں پڑھدا میرا نعرہ ہے میں حسینی ہاں میں مسجد اندر نہیں آندا میرا نعرہ ہے میں حسینی ہاں میں قرآن نہیں پڑھدا میرا نعرہ ہے میں حسینی ہاں ہاں اگر حسین دے نال محبت کرنی ہے نماز پڑھنی پڑے گی حسین دے نال محبت کرنی ہے اللہ دا ذکر کرنا ہوئے گا قرآن پاک دی تلاوت کرنی پڑے گی پھر حسینی ہے وہ حسین بندا تے ادوں فائدہ ہے جیڑا کم حسین کردا رہیا اج اس کم تو اسی باغی ہاں جیڑا کم حسین کردا رہیا وہ کم اسی کرن تو جناب والا بہت دور بھٹک چکے ہاں اس واسطے بھائیو ایسی زندگی گزارو جس طرح صحابہ نے زندگی گزاری ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے عمل کر کے دکھایا ہے اس طرح عمل کرو گے انشاءاللہ اللہ دونوں جہانہ دیا اللہ کامیابیاں عطا کر دے گا دعا ہے اللہ سن ایمانی اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین